تاجدار صداقت حضرت سیدنا ابو بکر پاک رضی اللہ تعالیٰ نو مسجد نبی شریف دے وچوں باہر نکلے نے حضرت علی المرتضی کرم اللہ تعالیٰ وجہ الکریم نال نے حضرت سیدنا ابو بکر پاک رضی اللہ تعالیٰ نو آپ تک دے نے حضرت شہزادہ حسن مجتبیٰ بچیاں دے نال کھیڑ دے پے نے حضرت صدیق پاک شہزادے دے کول جاندے نے اپنے گوڈے زمین تے ٹکانے نے اپنے کندھیاں نو سواری بناندے نے شہزادہ حسن مجتبیٰ نو اپنے کندھیاں تے اٹھا کے مدینے دی سیر کروانے نے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو آپ شہزادہ حسن مجتبیٰ نو کندھیاں تے اٹھایا مدینے دی سیر کروانے نے جملہ بول دے نے آپ فرماندے نے پی ابھی شبیہ بن نبی لیسا شبیہ نبی علی آو فرماندے نے مدینے والوں ابو بکر اعلان کردا ہے جس وی نبی دا دیدار کرنا ہے آو حسن نو ویکھ دے جاؤ کیونکہ حسن دے روپ اندر آمینہ دے لال دا دیدار ہو جائے گا تو ہے حضرت سیدنا ابو بکر پاک رضی اللہ تعالیٰ نو فرماندے نے شبیہ ہم بن نبی اے جڑا شہزادہ ابو بکر نے موڑے آتے چکیا ہے اے نبی جیسا ہے اے نبی دی تصویر ہے لیسا بھی علی اے علی دی تصویر نہیں اے نبی دی تصویر وعلیون ید حقو علی مسکراندے نے مسکرا کے علی آکھ دے اونگے وا صدیق تیری اپنی شان ہے صدیق تیرا اپنا مقام ہے اساں تن نبی دی سواری بنویاں وی ویکھیا ہے اج نبی دی آل دی سواری بنویاں وی ویکھ لیا ہے ابو بکر صدیق نے شہزادہ حسن مجتبیٰ نو اپنے کندھیاں تے اٹھایا ہے تے اٹھا کے پیغام دیتا ہے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا عظمت کے بعد تو